نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، پیغام مصطفیٰ، حضرت مولانا شہادت علی عثمانی صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ لوگو چند دی سطح تے جاون ہور گالے، چن توڑ وخاون ہور گالے، پتھراں چو پانی گر کوئی کڈ لیندا، پر انگلاں چو چلاون ہور گالے۔ مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ اوندے رتبے ڈھیر نرالے، او نہیں ویندا گورے کالے۔ او رنگاں دی تکڑی اندر، او رنگاں دی تکڑی اندر، نہیں یارانو تولدا، جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ نوری خاکی کرن غلامی، یوسف جیوی دین سلامی، جگ وچ کیڑا مول لاوے اے گھوڑے انمول دا، جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، وحدائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے خاص، بے شمار انگن درود و سلام امام الانبیاء، امام کائنات، امام اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دے لال پہکرے حسن و جمال، صاحب شرف و کمال، شیمہ دے ویر، جگہ دے پیر، رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو، بھائیو، بزرگو، عزیز ساتھیو، پردے اندر تشریف فرما کے سننے والی عزت دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں، اللہ سبحانہ و تعالیٰ دا بہت بڑا احسان ہے جس مالک نے اسان و دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کان اندر جمع ہو کے قرآن و حدیث دی بات سنان واسطے جمع فرمایا۔ دعا کرو جن احباب نے آج دے اس پروگرام واسطے محنت کوشش کاوش کیتی ہے، سارے محترم مار ہرون صاحب، عبدالغفار صاحب، دیگر احباب جماعت انتظامیہ، اللہ پاک سب دی محنت کوشش کاوش اپنے دربار اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ اسی جو اللہ دا قرآن سنیے، سونے مصطفیٰ دا فرمان سنیے، اللہ سبحانہ و تعالیٰ سنو دے مطابق ہی زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے، کیونکہ عمل سے بنتی ہے زندگی، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ میرے تو قبل میرے بھائی بڑی شاندار خطاب فرما رہے سن، میرے تو بعد خطیب پاکستان
سرمایہ اہل حدیث حضرت مولانا حافظ انعام اللہ فروقی صاحب حافظہ اللہ تشریف لے آ چکے نے، اور خطیب پاکستان خطیب ابن خطیب حضرت مولانا قاری حفیظ الرحمان بلوچ صاحب بن خطیب پاکستان قاری یاسین بلوچ صاحب تشریف لے آ چکے نے، انشاءاللہ انہاں دا بھی مفصل خطاب ہوئے گا۔ اللہ پاک علماء کرام دے دن رات دے سفر اپنے دربار اندر قبول فرمائے۔ میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت شان مقام دے کیا کہنے، نبی علیہ السلام دا اٹھنا بھی اعلیٰ، میرے پیغمبر علیہ السلام دا بیٹھنا بھی اعلیٰ، میرے پیغمبر علیہ السلام دا جہاد بھی اعلیٰ، میرے پیغمبر علیہ السلام دی عبادت بھی اعلیٰ، میرے پیغمبر علیہ السلام دی ریاضت بھی اعلیٰ، میرے پیغمبر علیہ السلام دے شہر اندر آئے او شہر تمام شہر اندر اعلیٰ، میرے پیغمبر علیہ السلام جس زمانے اندر آئے او زمانہ تمام زمانے اندر اعلیٰ، میرے مصطفیٰ علیہ السلام اجے دنیا تے نہیں آئے، اللہ نے شان مقام تے مرتبہ بلند فرما دیتا۔ میرے مصطفیٰ علیہ السلام دے آن تو پہلا اللہ نے تورات انجیل زبور اندر میرے مصطفیٰ علیہ السلام دی شان نو بیان فرمایا ہے۔ امام کائنات دی شان دی عظمت دے کیا کہنے، میں پوری زندگی بیان کردہ جاواں، حضرت شیخ پوری زندگی بیان کردے جاوڑ، میرے مصطفیٰ دی شان اتنی بلند ہے۔ ایک مفسر ایک جناب کتاب لکھن والا ایک مصنف قلم اٹھاؤندا ہے، نبی علیہ السلام دی سیرت اندر بڑیاں ساریاں کتب لکھ دیندا ہے، پوری زندگی لکھدیاں گزار دیندا ہے، اینڈ تے جدو آخری سانس ہوندے نے انہوں ایک گل لکھنی پیندی ہے، میں نبی علیہ السلام دی سیرت دے پہلو لکھن تے پوری زندگی لگا چکے ہاں، آقا علیہ السلام دی سیرت دا میں ایک پہلو بھی مکمل قلم بند اجے نہیں کر سکے، اتنی شان ہے میرے مصطفیٰ علیہ السلام دی۔ امام کائنات دے حسن دے کیا کہنے، سردار عبداللہ نے ویکھیا، فرمایا میں ہو جیا سونا نہیں ویکھیا، سیدہ آمنہ دی گود اندر میرے پیغمبر آئے، سیدہ آمنہ آپ نے فرمایا میں ہو جیا سونا نہیں ویکھیا، میرے مصطفیٰ علیہ السلام لوگوں سیدنا ابو بکر صدیق نے ویکھیا، فرمایا میں ہو جیا سونا نہیں ویکھیا، میرے مصطفیٰ علیہ السلام امی عائشہ صدیقہ نے ویکھیا، امی جان سیدہ خدیجہ نے ویکھیا، فرمایا ساڑھے لاڑے جیسا ساڑھے محمد پاک صلی اللہ علیہ وسلم جیسا دنیا اندر نہیں ہے، میرے مصطفیٰ دے ابو بکر صدیق نے ویکھیا، فرمایا میرے پیغمبر جیسا پوری دنیا اندر نہیں ہے، عمر فاروق نے ویکھیا، فرمایا میرے پیغمبر جیسا پوری دنیا اندر نہیں ہے، سیدنا بلال نے ویکھیا، طلحہ زبیر نے ویکھیا، سعد سعید نے ویکھیا، فرمایا ساڑھے سونے محمد پاک صلی اللہ علیہ وسلم جیسا پوری دنیا اندر نہیں، آسمان تو آواز ہوندی ہے او دنیا کائنات اندر زندگی بسر کرنے والے ہو، میرے مصطفیٰ علیہ السلام دے حسن شان مقام دے کیا کہنے، آسمان تو آواز ہوندی ہے تسی کتھے تلاش کر رہے ہو، میں اے ہو جیا سونا پوری زمین تے بنایا ہی کوئی، اتنے سونے میرے پیغمبر نے توجہ کرنا، میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، امام کائنات دا نام اس میں گرامی آوے، محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال سونے مصطفیٰ علیہ السلام دے درود پڑھیا کرو، تاکہ انہاں لوگاں نو پتہ چل جاوے جڑے آندے نے آل الحدیث نبی پاک علیہ السلام دے درود نہیں پڑھ دے، ایک مرتبہ سونے مصطفیٰ دا نام سن کے درود پڑھیں گا، اللہ 10 گناہاں نو معاف کر دے گا، اللہ 10 درجات بلند فرما دے گا، میرے اور تاڑے پیر و مرشد امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اسی جدوں سونے پیغمبر دا نام لینے ہاں ساڑھے سینے اندر ٹھنڈ پہ جاندی ہے، ساڑھے منہ اندر کھنڈ پیندی ہے، امام کائنات دا نام ہی بڑا سونا دے، اس لیے میں تے گلی گلی اندر اعلان کردہ ہاں، او نام محمد سن کے لوکو ٹھنڈ سینے بچ پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہیں دیئے، او میرا آقا کملی والا سب تسانو چپایا اے، اس نے جان دی بازی لا کے تا دین پہنچایا اے، ٹردہ سونا فرش دے اتے آواز عرش
تے پیندی اے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا اللہ رب العالمین اعلان فرماندے نے اے سونے محبوب پیغمبر امام کائنات علیہ السلام دی اساں تانوں اس دنیا کائنات اندر مبعوث فرمایا وے شاہدا گواہ بنا کے بھیجیا وے میرے پیغمبر علیہ السلام دنیا کائنات اندر آئے نے آقا گواہ بن کے آئے نے میرے پیغمبر علیہ السلام آدم دے توبہ دے گواہ بن کے آئے نے آقا علیہ السلام نوح دی تبلیغ دے گواہ بن کے آئے نے میرے پیغمبر علیہ السلام دنیا کائنات اندر آئے نے 1,24,000 دے کم و بیش انبیاء علیہ السلام دی نبوت دے گواہ بن کے آئے نے آقا اپنی رسالت دے گواہ بن کے آئے نے میرے پیغمبر صدیق دی صداقت دے گواہ بن کے آئے نے آقا فاروق دی عدالت دے گواہ بن کے آئے نے میرے پیغمبر علیہ السلام دنیا کائنات اندر گواہ بن کے آئے نے اللہ دی توحید دے گواہ بن کے آئے نے میرے مصطفیٰ علیہ السلام نے جدوں مکے دیاں لوگاں نو جمع کیتا وے آمنہ دلال نے فرمایا اے مکے والیو میں محمد نے تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا وے اے مکے والیو مینوں دسو تے زینا مینوں کنج دا پایا جے میں کسے نال وعدہ خلافی تے نہیں کر بیٹھا واں اے مکے دیو باسیو میں کسے نال دو نمبری تے نہیں کیتی اے سارے دے سارے آکھدے نے انت صادق انت امین سونیا سچے ویو امانت دار ویو امام کائنات علیہ السلام فرماندے نے اے مکے والیو جڑا سچ میں محمد نے آج بولنا وے اس تو بڑا سچ میں میری زبان تے آج تک نہیں سنیا ہوئے گا امام کائنات فرماندے نے مکے والیو قولو لا الہ الا اللہ در در دے سجدے چھوڑ دے وہ لات منات تے عزا تے حبل دیاں پیرویاں چھڑ دے وہ ایکو مالک دے در دے پجاری بن جاو میرے پیغمبر علیہ السلام دیاں دشمنیاں بن گئیاں نے کہ دے امام کائنات علیہ السلام دے سار پاک اندر کورا کرکٹ سٹیا جاندا وے کہ دے میرے پیغمبر علیہ السلام دے رستیاں اندر کانٹے بچھائے جاندے نے کہ دے امام کائنات علیہ السلام نو توحید واسطے میرے پیغمبر علیہ السلام نے کہ دے طیب دی وادی اندر مارا کھادیاں نے اس توحید واسطے میرے پیغمبر علیہ السلام نے لوگوں کی دے بیت اللہ اندر اپنی او صاحب کمر پاک دے اوجری سٹانا برداشت کی دیئے میرے پیغمبر علیہ السلام نے بیت اللہ جیسی عظیم جگہ نو چھڑنا بھی گوارا کیتا وے میرے پیغمبر علیہ السلام کیڑا دکھ ہے جڑا میرے پیغمبر تے نہیں آیا کیڑی پریشانی ہے جڑی میرے پیغمبر تے نہیں آئی ہے آؤ مسلمانوں توجہ کرے آرے رائے وینڈ دے باسیو دو گردوانے والے ہو امام کائنات علیہ السلام دا بیٹا ابراہیم ہے میرے نبی پاک علیہ السلام دا بیٹا آخری وقت اندر ہے موت و حیات دی قسم کا سندر ہے میرے پیغمبر السلام نے ابراہیم نو ہاتھ اندر اٹھایا وے ابراہیم دی روح پرواز کر رہی ہے این میرے مصطفیٰ علیہ السلام غمگین نے آقا علیہ السلام نو مکے دے لوگ اللہ کرن لگ پینے امام کائنات دا بیٹا دنیا تو رخصت ہو رہا وے انہاں دا نام لین والا کوئی زندہ نہیں رہے گا اوہ میرے محترم بھائیو اولاد بندے دا نام تے اولاد نسب تے اولاد دا نال چلیا کردہ رہے امام کائنات دا بیٹا دنیا تو رخصت ہو رہے او لوگ کو پتہ ہے نا ماں پیان دا دکھ اولاداں برداشت کرتیاں رہے اولاداں کل ماں باپ کل اولاد دا دکھ برداشت نہیں ہوندہ رہے امام کائنات علیہ السلام نو یار جدو اینج دے ٹائم آ جاندے رہے ادوں تے دلاسے دیتے جاندے نے میرے پیغمبر علیہ السلام نو اردیاں گلاں کیتیاں جا رہیاں رے آمنہ دلال دا نام ختم ہو جائے گا آسمان تو آواز آئیے سونیا انا آتینا کل کوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر سونیا تہاڈا دشمن ابتر اے جڑے آخر نے نبی پاک دا نام ختم ہو جائے گا معاذاللہ انہاں دا نام لین والا زندہ نہیں رہے گا تہاڈا نام قیامت تک زندہ رہے گا آسمان تو آواز آئی ہے وارا فانا لاکا ذکرک سونیا سا تہاڈے ذکر نو بلند کر دیتا وے کنے کہ ذکر بلند ہے میرے پیغمبر علیہ السلام دے
دے دو ذاتی نام نے، ایک آپ دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، ایک میرے پیغمبر دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ محمد دا معنی تعریف کیتا گیا، علامہ ابن قیم رحمہ اللہ نے میرے مصطفیٰ علیہ السلام دے نام دی تعریف اندر فرماندے نے محمد دا معنی تعریف کیتا گیا، لوگو جی دی تعریف تورات اندر، جی دی تعریف انجیل اندر، جی دی تعریف زبور اندر، جی دی تعریف قرآن اندر، جی دی تعریف بخاری اندر، جی دی تعریف مسلم اندر، جی دی تعریف نسائی اندر، جی دی تعریف ابن ماجہ اندر، لوگو جی دی تعریف کائنات کرے، جی دی تعریف سیدنا ابو بکر صدیق کرن، جی دی تعریف سیدنا عمر فاروق کرن، جی دی تعریف سیدنا طلحہ زبیر کرن، جی دی تعریف سیدنا علی المرتضیٰ کرن، لوگو جی دی تعریف حافظ کرے، جی دی تعریف کاری کرے، حضرت شیخ صاحب جی دی تعریف کرن، جی دی تعریف میرے محترم کاری صاحب کرن، لوگو جی دی تعریف ہواواں کرن، جی دی تعریف پانی اندر رہن والیاں مخلوقاں کرن، جی دی تعریف لوگو خشکی تے رہن والیاں مخلوقاں کرن، جی دی تعریف ساری کائنات کرے، جی دی تعریف پورا جگ کرے، جی دی تعریف کائنات دا رب کرے، ان دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ کیا باتاں میرے پیغمبر دے نام دیاں، سیدہ آمنہ میرے پیغمبر علیہ السلام دی ماں نے، امام کائنات دے سیدہ آمنہ کولومن میرے مصطفیٰ علیہ السلام دیاں کیا باتاں، اور سیدہ حلیمہ سعدیہ کول میرے پیغمبر گئے رہے، امام کائنات علیہ السلام نے میرے نبی چلن پھرن دے قابل ہوئے نے، ہن میرے پیغمبر ویڑے اندر کھیڑ دے نے، تائی حلیمہ دیاں نظراں میرے مصطفیٰ تے پیندیاں نے، تے سیدہ فرما دیا نے سونیا محبوبہ باہر نہ جایا کرو، میرے ویڑے اندر ہی کھیڑ لیا کرو۔ اہل دل نے نہ باتاں دا بڑا پیارا نشکا کھچیا وے، اہل دل کی آخدہ مائی حلیمہ دی باتاں دی ترجمانی کرتے ہویا، سیدہ حلیمہ کی آخدیاں نے او پاکیاں چالا والیا، ہولے ہولے قدم ٹکایا کر، گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیلن جایا کر، سونا اے من مونا اے چانوی جدا کھلونا اے، سونا اے من مونا اے چانوی جدا کھلونا اے، ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی ہلایا کر، گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیلن جایا کر، چڑی جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی، چڑی جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی، کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکایا کر، گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیلن جایا کر، پاکیاں چالاں والیاں سہونیاں چالاں والیاں، ہولے ہولے قدم ٹکایا کر۔ میرے مصطفیٰ علیہ السلام نے امام کائنات دی عظمت سننے والے ہو، شاہدہ میرے پیغمبر گواہ بن کے آئے نے، ومبشرہ میرے پیغمبر خوشخبری دین والے بن کے آئے نے، آقا علیہ السلام نمازی نو جنت دی خوشخبری دین والے بن کے آئے نے، میرے پیغمبر علیہ السلام لوگو امام کائنات زکاة دین والے نو جنت دی خوشخبری سنان والے بن کے آئے نے، آسمان دے رب دے کولو ڈرن والے نو جنت دی خوشخبری سنان والے بن کے آئے نے۔ امام کائنات علیہ السلام نے فرمایا اے میری امت دے لوگو، جیڑا بندہ میں نو دو چیزاں دی ضمانت دے گا، میں محمد اس بندے نو جنت دی ضمانت دے گا، میں جنت دی خوشخبری دے گا۔ او کیڑیاں چیزاں نے؟ ایک فرمایا جیڑی تہاڈی دو لتاں دے درمیان یعنی شرمگاہ ہے، ایک جیڑی تہاڈے دو جبڑیاں دے درمیان اندر تہاڈی زبان ہے۔ امام کائنات علیہ السلام نے فرمایا جیڑا بندہ زبان دی گواہ کر مینوں گواہی دے گا، زبان دی ضمانت دے گا، میں زبان نو غلط استعمال نہیں کراں گا۔ آؤ میں دوسری حدیث میرے مصطفیٰ دی فرماواں بیان کرا، میرے مصطفیٰ نے فرمایا وے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، امام کائنات فرماندے نے اصل مسلمان ہوئے جدے ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہوئے، اصل مسلمان کامل مسلمان ہوئے جدی زبان تو دوسرا مسلمان محفوظ ہوئے۔ آج ساڑھے ہتھاں تو کتنے مسلمان
مسلمان محفوظ نے، اج ساڈیاں زباناں تو کتنے مسلمان محفوظ نے۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام خوشخبری دین والے بن کے آنے، وا نذیرہ میرے پیغمبر ڈران والے بن کے آنے، سود خور نو جہنم تو ڈران والے بن کے آنے، زانی نو جہنم تو ڈران والے بن کے آنے، یتیماں دا مال کھان والے نو جہنم تو ڈرانے والے بن کے آنے، وا نذیرہ میرے پیغمبر ڈران والے بن کے آنے، وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آنے، داعی اللہ بن کے آنے، امام کائنات توحید دے پرچم نو بلند کرنے والے بن کے آنے۔ یار بدر سجیا تے توحید دی خاطر، اود سجیا تے توحید دی خاطر، حنین سجیا تے توحید دی خاطر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کیڑا دکھ ہے جڑا توحید دی خاطر نہیں آیا؟ آؤ مسلمانوں توجہ کریا جے، غور کریا جے، امام کائنات علیہ الصلوۃ والسلام پورا قرآن اٹھا لو، پوری سیاستہ دا مطالعہ کر لو، امام کائنات علیہ الصلوۃ والسلام دی جتھوں بھی عظمت ویکھے گا میرے پیغمبر دی شان بلند نظر آئے گی، میرے پیغمبر دا مقام بلند نظر آئے گا۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام نو کدے بھی اللہ سبحانہ و تعالی نے یا محمد کہہ کے نہیں بلایا، امام کائنات جدوں بھی نام آیا وے آسمان دے رب نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو صفات دے نال بلایا وے۔ امی جان ایسا صدیقہ کو لان والے آنے آخرت گردن نہیں، اماں جان سانو مصطفیٰ دے اخلاق دے بارے دسو نا، امام کائنات علیہ الصلوۃ والسلام دے کردار دے بارے دسو نا۔ امی جان فرماندیاں نے کہاں خلقہ القرآن، آن والے آ تو قرآن نہیں پڑھیا، اماں جی اساں قرآن تے پڑھیا وے۔ امی جان فرماندیاں نے قرآن سارا دا سارا میرے مصطفیٰ دے اخلاق اندر ہے، قرآن سارا دا سارا میرے پیغمبر دے کردار اندر ہے۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام دی عظمت دے کیا کہنے، میرے پیغمبر دے چہرے دی واری آئیے، قرآن نے آکھیا والضحیٰ، پیغمبر دیاں زلفاں دی واری آئیے، قرآن نے آکھیا واللیل اذا سجا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے زمانے دی واری آئیے، قرآن نے آکھیا والعصر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حوض دی واری آئیے، قرآن نے آکھیا انا اعطیناک الکوثر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سرداری دی واری آئیے، قرآن نے آکھیا یاسین والقرآن الحکیم، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رحیمی دی واری آئیے، قرآن نے آکھیا وما ارسلناک الا رحمت للعالمین، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صفات دی واری آئیے، قرآن نے آکھیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اخلاق دی واری آئیے، قرآن نے آکھیا وانک لعلی خلق عظیم، کتنا اخلاق میرے پیغمبر دا بلند ہے۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے این سیدنا سلوک و حضرت ثمامہ بن اسال رضی اللہ تعالیٰ عنہ پکڑ کے میرے نبی دے صحابہ کرام لے آنے مسجد نبوی دے تھم دے نال بند دیتا ہوئے، صبح دا ٹائم ہویا، نبی پاک علیہ الصلوۃ والسلام آنے آمنہ دے لال تو صحابہ کرام نے دسیا ہوئے سونیا سی رات ایک بندہ پکڑ کے لے آیا، میرے نبی پاک نے جدو ثمامہ دے چہرے وال ویکھیا ہوئے آمنہ دے لال فرماندے نے میرے صحابہ اوہی ثمامہ ہے جنہوں میں قتل کرن دے آرڈر دیتے سانا۔ امام کائنات دے صحابہ کرام کے بڑے ہون گے، میرے نبی فرماندے نے میرے صحابہ ٹھہر جاؤ، ان ثمامہ لئی کھانا آئے گا تے محمد صلی اللہ علیہ وسلم دے گھروں آئے گا، ثمامہ واسطے داجنوں کو دودھ آئے گا، میں محمد دی ڈاچی دا دودھ آئے گا۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام ثمامہ دے کول بیٹھے نے، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کیف حالک یا ثمامہ، اے ثمامہ تیرا کی حال ہے؟ ثمامہ آکھدا وے جیڑی بات ثمامہ نے کیتی ہے لوگوں میری زبان اجازت نہیں دیندی میں بیان کراں، فرمایا سونیا گل سنو نا، ثمامہ آکھدا وے جے مینوں پورے شہر اندر کوئی مندہ شہر لگدا ہے تے تہاڈا مدینہ لگدا ہے معاذ اللہ، کوئی مندہ چہرہ لگدا ہے تے تہاڈا چہرہ لگدا ہے استغفر اللہ معاذ اللہ۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ثمامہ کہہ رہے اگر چھڈ دیو گے تے میں احسان مان دواں گا، احسان دا بدلہ احسان ہوئے گا، اگر پکڑ لو گے ثمامہ دا بدلہ لین والے بڑے نے۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام چلے گئے نے، اگلا دن ہویا پھر نبی پاک علیہ السلام آئے نے، آخر کار میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے این کر کے ثمامہ دے کول آئے نے، تیجا دن ہویا نبی پاک فرماندے نے ثمامہ کی آلئی، ثمامہ نے آکھیا سونیا گل ہوئی ہے اگر چھڈو گے تے احسان دا بدلہ احسان ہوئے گا، اگر مارو گے تے ثمامہ چودھری بندہ وے، ثمامہ دا بدلہ لین والے بڑے لوگ نے۔ امام کائنات
کائنات علیہ السلام نے لوگو میرے پیغمبر علیہ السلام نے سمامہ دیاں رسیاں کھول دیتیاں نے سمامہ مسجد نبوی اندروں نکلے آوے اینڈ جالے چلدا جا رہے تے نالے ذہن اندر سوچدا جا رہے سمامہ تو نبی پاک علیہ السلام نو مندہ بولدا رہے ہو امام کائنات تینوں کھانے کھلاندے رہے تو امام کائنات علیہ السلام نو دکھ دیندا رہے ہو سونے نبی پاک علیہ السلام تیریاں خدمتاں کر دے رہے یار میرے مصطفیٰ علیہ السلام نو سمامہ مندہ بولے تے آمنہ دلال پھر بھی خدمت کرنے آرے ساڑھے تے ساڑھے پائی نراز نے کتنے دن گزر گئے نے سونے نبی پاک دے سیومتی اکھوانے امام کائنات علیہ السلام اسیاں نے ہون تے رسول تے جان بھی قربان ہے اوہ جان قربان دے نارے لانے بڑے سوکھے رے آمنہ دلال دے طریقے دے مطابق زندگی بسر کرنا بڑی اوکھی رے میرے پیغمبر نے سمامہ نو کھول دیتا وے سمامہ جا رہے نے تے ذہن اندر سوچ دے جا رہے نے او سمامہ نبی پاک علیہ السلام کلو آج ٹھور گئے ہوں او سمامہ تیرے تو بڑا بدبخت بندہ کوئی نہیں ہو امام کائنات علیہ السلام دا مرید بن جا سمامہ واپس لوٹے نے مسجد نبوی والا آ رہے نے تے میرے پیغمبر دے صحابہ نے ویکھیا فرمایا سونیا سمامہ آ رہے آمنہ دلال فرمان دے نے اے میرے صحابہ سمامہ نو آن دے ہونا جدو سمامہ مسجد نبوی اندر داخل ہوئے نے آمنہ دلال علیہ السلام دے کول نیویں پا کے بیٹھ گئے نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سمامہ میں جو تینوں آزاد کر دیتا سی جاندہ کیوں نہیں ہے سمامہ نے کیا کھیاوے سونے کلمہ پڑھا لو تے مرید بنا لو سمامہ میرے پیغمبر دا کلمہ پڑھ کے مرید بن گیا کیوں میرے پیغمبر علیہ السلام دا اخلاق وے کے آقا علیہ السلام دا کردار وے کے اس لیے میں آنا وا سونا آمنہ دلال بڑا ساگے بے کمال کون رلے اوندے نال کون ملے اوندے نال سونا آمنہ دلال بڑا ساگے بے کمال کون رلے اوندے نال کون ملے اوندے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں اوندی انگلی دے اوٹے چان ہویا ٹوٹے ٹوٹے کون رلے اوندے نال کون ملے اوندے نال کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا دشمنا دی دیانو چادراں پواوے سونا اوندی شان بلے بلے اوندے نال کون رلے کون ملے اوندے نال سونا آمنہ دلال بڑا ساگے بے کمال کون رلے اوندے نال کون ملے اوندے نال آخر دعوانا الحمدللہ